زمانہ ہے سبھی دست بریدہ، شبیر کے لہجے میں خدا بول رہا ہے۔ ہتھی اپنے چکٹھا نے امام، ہتھی اپنے چکٹھا نے امام، نمازیاں نماز پڑھ کے۔ جناب مار الطاف صاحب، شین شیطان ہمیشہ ہوندے جو رکھ دے ذہن کل اللہ، لکھاں وار خبیث پہ رکھن متھڑے نال مسلح، اور خیرات اناندیاں نیتا سچیاں، راضی کیتا ہے اللہ انہا کان خدا چاہ کیتا ہے بوئنو ویک مولا۔ جناب مار غلام مصطفیٰ کے سیال صاحب کہ کافر نو چھوٹ ہے پئی، مار صاحب کہ کافر نو چھوٹ ہے پئی، دھوکے فراڈ کر، مسلم دی ذات ہیں تا پٹھے خیال کیوں، اور عقیدے جناب کولدی پلیسی ہے دوغلی، سور حرام ہے تے رشوت حلال کیوں، اور پوری نہ کر روایت ہجری 61 دی، پوری نہ کر روایت ہجری 61 دی، مظلوم چھوڑ کے تے ظالم دے نال کیوں۔ استاد محترم حاجی عبداللطیف شہدائی صاحب کہ جیندے کسے پھرا دی اپنے نہ لوڑتے، جیندے کسے پھرا دی اپنے نہ لوڑتے، مر گئے دنات دے گا پچھے سمال کیوں۔ اور بھائی عبدالرحمن جناب دی نظر کہ تبلے تے ساز واجے شریعت ہے روک دی، تبلے تے ساز واجے شریعت ہے روک دی، ولیہاں دے پاک در تے دریساں دے تال کیوں۔ اور مسجد خدا دا گھر ہے، عبادت دی ہے جگہ، مسجد خدا دا گھر ہے، عبادت دی ہے جگہ، فگیاں خیرات وانڈ لئی ایڈا دتال کیوں۔ اور کہ ہویا دو دجے پانی گھٹے نا، یار وی علی شاہدوں میں 100 دی وچے نا، ملاوٹ کرے نا تے گھٹ بھی تو لینا، صدقہ تے خیرات رشوت چو دینا، کوئی بھی نہ کھے جو بے ایمان ہاں میں حالی بھی پکا مسلمان ہاں۔ اور تسبیح تے ٹوپی وکھالا بڑھا کے، بینہ براواں دے حصے پچا کے، غریبہ یتیمہ تے پرچے کٹا کے، عمرہ بھی کیتا مدا پیچ لا کے، خیرات کیڑا ترم خان ہاں میں حالی بھی پکا مسلمان ہاں میں۔ اور ہفتہ ہے خیرات زمانہ، حال نمانا ویکتے میرا، آساں نہیں پوریاں ہوئیاں منہ نہیں چنگا لیکتے میرا۔ مار جی کہ روح شروع تو گھر رائی صدران دا، او بھی ہیں ادھوریاں صدران، انہیں لیکتے میری یان بان تو رہیاں بہو مغروریاں صدران، اور میرا صدق خیرات گپوٹ کر کے جدو آن للوریاں صدران، میں بھی گوکو دے کے سائیں موئیاں دامنال چپوریاں صدران۔ اور ایک پنجابی ہومن دے ناتے جناب دے گوشت کہ جاگو میرا ڈھول پنجابی، حق دی کر پر چول پنجابی۔ جناب پروفیسر بشارت ہے جاگتے بیٹھے کہ جاگو میرا ڈھول پنجابی، حق دی کر پر چول پنجابی، چھڑ نہیں اپنے دیس دی بولی بولنی ایتا بول پنجابی، اور ہزارہ سال پرانی بولی پڑھ تاریخ دے ورکیاں نو
बोल पंजाबी लिख पंजाबी गैर दा बनदे बोल पंजाबी। और बुल्ला वारिस मऊ सुल्तान गंज शकर भी लिखते गए घट नहीं पांच दरियावां विचों सब दे सब अनमोल पंजाबी। और खुसा लाचा पग नूं बोल के फतिया ही अंग्रेजी कल्चर पैंट बशर्ट ते टाइयां ला के आप नूं दिता ही रोल पंजाबी। और मां बोली दी संगी घुट के गैर पंजाब नूं वंडी बैठे हक खैरात उड़ खो के लैना चुप दे जंदरे खोल पंजाबी।